Malik ibn al-Dukhshan, Malik ibn al-Dukhshan. بس کسان دي سي ناسو پیغمبر صلی اللہ علیہ وسلم هم ناسو نو دي مالک ابن الدخشن ببارے کی خبر شورو شو دتا الدخشن هم ملکی و الدخشن و تم ملکی نو باز ہوئی پیغمبر صلی اللہ علیہ وسلم ناسو نو باز ہو دا ہوئی و انہو منافق لا يحب اللہ و رسوله اذا اللہ پیغمبر مالک ابن الدخشن سرے منافق تھی نید اللہ سر محبت شتی او نید پیغمبر سر شتی پیغمبر صلی اللہ علیہ وسلم لا تقول ذلك دی سموہ الا تراہو قد قال لا الہ الا اللہ یرید بذلك وجہ اللہ تقول نیچے اگر لا الہ الا اللہ ویلید اللہ در زیادہ پار اگر بیان ہویا کسوی اللہ و رسول و عالم اللہ و دلال رسول و بودین پیغمبر صلی اللہ علیہ وسلم وطیف ان اللہ قد حرم علی النار من قال لا الہ الا اللہ کم سڑے چی لا الہ الا اللہ وی اللہ دا سڑے حرام کو پس بھاندی پوور بھاندی سبحان اللہ یہ حدیث کی دیسی رہی جی چی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم نا یہ کس اجازت گختو دی کس دا وجلو منافقانو کی وی چی دے وجنا نو پیغمبر صلی اللہ علیہ وسلم پتیز ہوئی علیس اشہد ان لا الہ الا اللہ اگو گوئی نور کی چی دی بعد اقدار نشتی مگر یو اللہ اگران ساری ہوتی چاچی جاز وقتو بلا یا رسول اللہ گوئی خور کی خوالا شہادت لہون دا اگر دا گوئی سے اعتبار دی پیغمبر ہوتی علیس یشہد ان محمد الرسول اللہ اگر دا گوئی نور کی چی محمد صلی اللہ علیہ وسلم دا اللہ رسول دی ویو یا رسول اللہ گوئی ورکی خود اگر با گوئی بانی سے اعتبار دی پیغمبر ہوتی علیس یصلی موز نکے ويبلا يا رسول الله منزل رجيخ ولا صلاة لهون دا قسم وزد وزد اجازت لازم غواري جمع الاجازت راكي جتے سکا مڑك تو پیغمبرو تي تسنگا وجنه ده آخر قوة پیغمبرو اولئك الذين نهان الله عنهم لدي خلقو دا وجلو نزال لا منا کرده ما تسنگ وجنه جو سره كلمة وي شهادتينو قوي ورکي مونس كي نو تسنگ وجنه بيا امام ابو داودی روایت روڑے دے دیر فائدہ مند روایت تے دیزی کی پیغمبر صلی اللہ علیہ وسلم خواہتے ہو مخنث را وستیشو مخنث ست ہوئی اجلات ہوئی یو مخنث را وستیشو آگا دا لاسونا خپی دی پا نکریز منی سری کڑی وی دا نکریز نارینو دا پارا پا لاسونا خپو بدی کی استعمال اول ندی پکار الا دا چی الا دا چی دا علاج دا پار استعمال شی ام دا علاج چی سمر زیر لگی سمر زورتی دمرا دی اجرا خلا سنو خپی سری کردو گیا او خدا خزو بشن چلو نکی نو پیغمبر صلی اللہ علیہ وسلم ما بالو ها دا دل دا دا پدسی چل شی اگو تی رسول اللہ یتشبه بن نسا دے بس دا خزو پیشان زان کی دا خزو سر تشبیح کی لیکن دا زمان معاشرہ کیم دیر سی او باز آواز وچد کی ویدہ دوی حقوق دا کول پکار سی دوی حقوق سی دیوئی یعنی دوی چی سکول گواری اگیتے پری دی کدا گڑی دا گواری کفحاشی خوری کماشرہ تبا کئی دولوی زمان پیشان انسانان ندی خانو دی کنی انسانان زمان پیشان انسانان دی کنی منگوائیو چی زمان پیشان انسانان دی خود زان زمان پیشان کئی کنی زمان پیشان انسانان ندی اسر فحاشی خوری اتای ریگری بحق داک حق سا داک فحاشی اجازت تولور کن دردم توب دا اجراگان دا دزان نجل جنکی جولی کری دوکی گره دیر دی سی چاگو گره غلط کار کی واقعی او دا بوی دلیسا فحاشی عامش فحاشی تی پوری کی پالکانو کم پو جنکو کم جو کچی دا لکانو بمنس کی اغسی چھے دے جنی عیسی بی او دا جنکو بمنس کی علی کی تو اس تخمک دا غیو اجرا قصی ذکر کرو سیرت کی دینا اتائف والا دوی دا جنکو دا جسمونا و دا حرسو یاد کری کن آگا صحابی تیوی
وی تایف کی او جنگی دا کدام فتح کرے گا نوی داگی پا پتشو کیوی دوم رکو تی رئیزی دیم یاد کلی گورا دا دی جلاغانو دا قشوکی دا کسر دیگی پیغمبر صلی اللہ علیہ وسلم دلی سی چلی شاید دی بس داگر ادت تیر خزو بشان چلی نکل نیو صحابیو یا رسول اللہ الا نقتلوه مڑی نکو مڑی نکو قصہ بیسی شی ختم جی پیغمبر صلی اللہ علیہ وسلم انی نحیت عن قتل المسلین چی سوک منسکی اللہ زیدہ ویل قتلنا منہ کڑے با دیکھو منسکی یہ سڑے منسکی تے سنگا ہو جنی دیکھو منسکی سید ہے دا کاری غلط تے دی جلگانو دا چلونا دا خزو پیشان زان کول دا کاری غلط تے ہو وجل خوی دید لیسا روانے لی کرن اشتراؤ لگے امریک یو حدیث کی دیسم رازی امام بخاری روڑے دا امام مسلم روڑے خالد بن الولید رضی اللہ عنہ پر پیغمبر صلی اللہ علیہ وسلم بسیر آئے وی رسول اللہ تیو کس تے اگر ترسلی چویلو اتق اللہ اگر وجرمہ دی کس پیغمبر تیویلو خبرو خبرو کی وی اتق اللہ پیغمبر تیویلو اللہ نوے ہی نہیں گئے خبر ایکڑے وہ دخلے نوے تھا مالتا خالد پہ دی خبر دیر خبش وی رسول اللہ کس تاسو اجازت تی چیزے ملکا دیر لوے بیدی بی کردے اس پیغمبر تیویلو اللہ نوے ہی رہے گا پیغمبر کو چی سنگ دا اللہ نوے ہی رہی گی دیسی سو گیرے دلے نہیں اللہ پیغمبر ہوتے اللہ نا نا وجنے بے نولے لعلہو ان یکونے اسلی کے دیشی منسکے خالد رضا مطوی وکم مسلن ناشنا خبر ہوتا کرے وکم مسلن یقول بلسانه ما لیسا فی قلبی یا رسول اللہ دیر منسکہ ان کی گورے پخلاق سوی چھ بزلکی نہیں پیغمبر صلی اللہ علیہ وسلم دا سی جواب ورکو وی انی لم اومر ان انقب قلوب الناس ولا اشق بطونهم نو خالد ما تخم اللہ دا امرنا لکڑے چی دخل کو خیٹی وشلا و سینے وشلا و جلون دی رو باس و جلون نو اللہ خبر دے استاد خبر صحیح بھئی چی باز منسکون کی بدیسی چی بخلے آگر سری چی زلکی نشتی خو من خو اللہ پا دی نیو مکلف کری کنی چی منگ راولا گو دخل کو سینے سیری کو جلون دی رو باس وی گورو چی برے زلکی دی ایمان شتی ہو کنی دا معنی دا دیجی وحسابهم علاللہ حسابی پچا باندی رہے پا اللہ باندی مقصدی خبر دا دا چی کافر کل اسلام ترا ننوتو نو من بوسر معامل دا اہل اسلام کو سنگ معامل چی زمان دا مسلمانان سر دا دقشا معامل با منگا دا دوی سر کو الا چی دا دی اسلام خلاب سکار دیو کی لکہ مرتد شو علیہ وآلہ زندگ شو نور دیسی کارونے کول داگی بہت سر بے حساب کتاب کی خو نور بدے ظاہر کی دا کریموی دا سر بدا مسلمان